تیری خدمت پاروں کلے پے گئے نیں، تیری خدمت پاروں کلے پے گئے نیں۔ لاہ پنجالی پراں وگاواں سوچ رہیاں۔ متاں ہوئیاں سکھاں پیرا پایا نہیں، میں سکھاں دے گھر ٹر جاواں سوچ رہیاں۔ امید ہے تسی سارے ٹھیک ہووو گے۔ اللہ تعالیٰ سب نوں صحت و تندرستی، عزت اور رزق عطا کرے۔ ماڑی جی ڈھیک رہے، میں نہا کے نکلیاں تے پھوپھی نذیراں اپنی نیویں کندھ توں آواز دے کے 1.25 روپیہ میرے ہتھ چ دتا تے آہندی اے، جا شاہ ہوراں دی دکان توں تیلے دی بوتل بھرا لیا۔ ایہہ اس ویلے دی گل اے جدوں لوکاں دیاں کندھاں نیویاں تے دل وڈے ہوندے سن۔ ہن تے کوٹھیاں تے کوٹھیاں دے اتے ممٹیاں تے ممٹیاں دے اتے فیر ممٹیاں بن گئیاں نیں، لیکن دلاں دے وچ کدورتاں تے نفرتاں فروغ پا رہیاں نیں۔ خیر، میں 1.25 روپیہ لے کے شاہ ہوراں دی دکان تے گیا۔ شاہ ہوراں مینوں تیلے دی بوتل منی جی کر دتی۔ اوہ فوج چوں ریٹائر سن، کوئی وڈا عہدہ نہ لبھ سکیا تے گلی دی نکر تے کریانے دی دکان پا لئی۔ کرنا تے کجھ ضرور سی۔ میں آکھیا، شاہ جی، پھوپھی تے آہندی سی کہ تیلے دی بوتل بھری جائے گی۔ انہاں آکھیا، تینوں نہیں پتا، بجٹ آ گیا۔ شاہ ہوراں پرانے پیپے دے تیل تے نواں بجٹ لاگو کر دتا تے کہانیاں پانیاں شروع کر لئیاں، انجے جویں ساری زندگی انہاں دی ماضاں تے لگی ہووے، سانوں وچلی گل دا جویں پتہ نہ ہووے۔ ہن میں اس گل تے پریشان ساں کہ پھوپھی آکھے گی کہ مڑا تیلے دی بوتل تے ادھی کرا لیا ہے، لیکن اتلیاں پیسیاں دے کھانے مہانے کھا آیا ہے یا تیل روڑھ آیا ہے۔ لیکن پھوپھی نے بڑی مزے دی بات کیتی۔ پھوپھی نے آکھیا، بچہ، ایہہ پیپا بڑا پرانا ہے، ایہہ کوئی 70-72 سال پرانا ہے۔ ایہدے چوں تیل کڈھن آلے آندے رہندے نیں، انہاں دیاں واریاں بدلدیاں رہندیاں نیں۔ کوئی ایہدے چوں کپیاں نال تیل کڈھ کے تے اپنا الو سدھا کردا ہے تے کوئی پورا کپا ہی ڈھا دیندا ہے۔ شاید کہ اتر جائے تیرے دل میں میری راز کی بات۔ حکومت نے تعمیراتی شعبے چ وی کافی مراعات دتیاں نیں۔ تسی اس طرح کرو، پنجاب دیو واسیو تے پاکستان دیو واسیو، ہل پنجالیاں سٹ کے، بھن کے، گینٹیاں چک لو تے بیلچے پھڑ لو تے لین چ لگ جاؤ۔ فیر کوئی وڈی گڈی تے آوے، تہاڈا منہ متھا ویکھے اور تہاڈا مل لاوے، فیر تہانوں نال لے جائے تے پاویں آوے آوے دے نعرے لواوے تے پاویں کندھاں بنواوے۔ تساں بولنا جے کوئی نہیں، تساں مطالبہ کرنا جے کوئی نہیں۔ تہاڈا بس اکو ہی مطالبہ ہے کہ ڈھڈ نیڑے کہ گوڈے۔ جدوں تہانوں ایہہ پتہ لگ گیا کہ گوڈے وی تہاڈے نیں، اودوں تساں اپنے پیراں تے کھڑیاں ہو جانا ہے۔ کدے کوئی آندا ہے تے مکا وہا کے ایہہ آکھدا ہے، رب نیڑے کہ مکا۔ کماد کپ کپ کے تے چاچے نذیر دے موڈھے لہہ جان تے کھنڈ کھان نوں نہ جڑے تے ٹریکٹر چ تیل پان نوں نہ لبھے۔ بس اساں اک دوجے دیاں کلوتریاں نال لتاں کپدیاں رہنا تے لتاں کھچدیاں رہنا ہے، کچہریاں چ تریخاں بھگتدیاں رہنا ہے تے اسے گل تے ڈھول شپاہیے تے خوش ہو جانا ہے۔ کدے ویکھیا جے کوئی وڈے بمبو کارٹ تے آ کے، کسے وڈیاں ٹائراں آلی گڈی چ بہہ کے کسے عدالت دے کٹہرے چ کھڑا ہویا ہووے، اپنے آپ نوں جواب دہ کیتا ہووے یا جیل دی کال کوٹھڑی وچ سڑیا ہووے۔ گل تے غور ضرور کریا جے، گل تے غور ضرور کریا جے۔ غین غور حضور ضرور کرنا، میرے ترلے بہت بے اوڑیاں جی۔ خادم خادماں دی خدمتگار گولی، تے خاکسار تہاڈیاں جوڑیاں جی۔ سانوں لوڑ کروڑ جلال پاویں، تہانوں لوڑ کی اساں بے لوڑیاں دی۔ آؤ رل کے ایہہ سکھ، سانجھ تے پیار دی ریت نوں اگے ودھانے آں، دیوے دے سفر نوں اگے لے کے جانے آں۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں خوش رکھے۔ آمین۔